لا یستوی اصحاب النار لا یستوی اصحاب النار واصحاب الجنت اصحاب الجنت هم الفائزون۔ اہل جنت تے اہل جہنم اے برابر نہیں دے۔ اہل جنت جڑے نے اے بڑے کامیاب نے سرخرو نے۔ او اعظم پیر محمد سرور اعظم پیر محمد سرور تے رہبر کل جہنم۔ سونا نامت سونی خصلت سونا نامت سونی حسلت نبیاں وچ جگانا۔ خیر الناس محمد عربی شہر مدینے والا، جس نے مشرق مغرب تائیں تے کیتا نور اجالا۔ لندے چڑھ دے دکھن پربت لندے چڑھ دے دکھن پربت ٹونڈ لو جگ سارا۔ ایسا کدھر مول نہ دسے سونا نبی سہارا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے اس گئے گزرے دور دے اندر سانو اپنے دین واسطے، مدینے والی سرکار دے فرمان واسطے، قرآن واسطے جمع ہونے دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ مالک کے دعا ہے اللہ ایک گھڑیاں اپنی بارگاہ چ قبول فرما لے، اور مولا کریم آج جتنے بھی آئے نے یا اللہ جنہاں نو تو سدے اللہ ساڑھے ساریاں دی نجات دا ذریعہ بنا دے۔ تو بھائیو، آج دی عظیم الشان فقید المثال عالی شان کانفرنس ان دی کامیابی دے ہوتے ساری دی ساری انجمن نداء الاسلام نو مبارک دیتی جانتی ہے۔ اللہ کے دعا ہے اللہ اس انجمن نو قیامت دیاں کندھاں تک اسی طرح ہی کٹھیاں رکھی، اینا دے آن والے جانشینہ نو کٹھیاں رکھی، اور اے میرے مرکز نداء الاسلام نو قیامت تک آباد فرما دے۔ اور میرے برادری بھائی احسان لائی اللہ انہاں دیا محنتاں قبول فرمائے۔ اللہ کے دعا ہے اونا دعا واسطے کیا اللہ اونا نو بھی نیک بیٹا عطا فرما، اور مولا کریم میرے ویر جانی سونڈ والے اینا نو بھی نیک بیٹا عطا فرما۔ یا اللہ اچھے جننے بھی بے اولاد بیٹھے نے رباب اے اولاد دینا تیرا کم میں، اے تیری قدرت دے، جنہوں چاہیں اولاد دیوے، جنہوں چاہیں اے بے اولاد رکھیں، مالکہ جننے بھی بے اولاد نے سارے انہوں نیک اولاد عطا فرما۔ تو بھائیو میرے ذمے
موضوع ہے جنت دے نظارے، او جنت کیسی ہے؟ اللہ پاک فرماندے نے، اللہ دا قرآن اعلان کر رہا ہے فَلَا تَعْلَمُ نَفْسٌ مَا أُخْفِيَ لَهُم مِّن قُرَّةِ أَعْيُنٍ۔ او میرے بندیو، تسی جان دے نہیں دے تواڈے خیالات، جذبات، احساسات، امیداں آساں اتھوں تک نہیں پہنچ سکدیاں جو کچھ میں تواڈے واسطے جنت دے اندر تیار کر چھڑے ہے۔ کیسی جنت دے؟ بابا جی نے فرمایا، ترجمہ سن لے، فرماندے نے او جنت عجیب میرے اللہ بنائیا، ایک اٹ چاندی ایک سونے دی لائیا، گارا کستوری چپس موتیاں دی پائیا، بے پروائے اللہ سائیں او پلنگ سنہری تکیے ریشمی لائے نے، آدم ہزارہ اوتھے اللہ عطائے نے، کھامنو مرغ تتر بننے بنائے نے، محنت مشقت کرنی نائی، شاد شراب دودھ پانی دی شان جے، لذت خوشبو اصلی کہندہ قرآن جے، کھاؤ تے پیو جنتی کھلا اعلان جے، قیمت رکاوٹ اوتھے نائی، اوے امب انگور میوے قسمہ جو ساریاں، رنگ جدا لذت صفتان آریاں، جنتی جبارے وچ ہوراں کمواریاں، رونق عطا رونق بنائی اللہ سائیں، اے جنتیاں نعمتاں نے۔ میرے نبی نے فرمایا، اوے لوگو جدو تسی جنت دے اندر جانا ہے، ایمان والیاں نے جنت دے اندر جانا ہے، آمن عبداللال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے، قد 90 فٹ دا بابا جی آدم نبی والا لے کے جانا ہے، 33 سال دی جان من جوانی عیسیٰ نبی دی اے مردانوں دیتی جائے گی، 18 سال دی جان جوانی عورتانوں دیتی جائے گی، اے مٹھی آواز داؤد نبی دیا دا کیتی جائے گی، حسن یوسف نبی دا ہوئے گا، اخلاق میرے پاک محمد دا ہوئے گا، اے کون جا رہے ہے؟ اے 72 دا دھولا بن کے جا رہے ہے، او جنت جن دے اندر بڑے کوئی نہیں دا، جتھے جا کے غم مک جان گے، جتھے جا کے دکھڑے مک جان گے، جتھے نعمتاں ہی نعمتاں نے، بہاراں ہی بہاراں نے۔ اللہ اکبر، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے، اے جنتی جنت چلے جان گے، اللہ پاک اب کہیں گے، اے جہنمی جہنم چلے جان گے، اللہ پاک اعلان کر دیں گے، او جنتی او جنتیاں دیواراں تے آ جاؤ نا، اے جنتی جنتیاں دیواراں تے آ جان گے، جہنمیاں نو حق کے جہنم دے کناریاں تے لے آندہ جائے گا، انج کر کے اے چھترے دی شکل دے اندر، مینڈے دی شکل دے اندر اے جانور لے آندہ جائے گا، انو اللہ پاک اپنے قدرت دے ہتھاں دے نال ذبح کر دیں گے، اللہ پاک اعلان کرن گے، او جنتیوں سن لو، جہنمیوں سن لو، اے موت ہے، آج موت نو ذبح کر دیتا گیا ہے، موت نو موت آ گئی ہے، آج موت بھی فنا ہو گئی ہے، جنتیوں جاؤ جنت دے اندر نظارے لٹو موجاں کرو، جنت قدیم
موت نہیں آئے گی۔ او جہنمیوں جہنم دیاں ابدی سزاواں لو، جہنم چ کدی موت نہیں آئے گی۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی فرماندے نے جنتیاں نو انہیں چاہ چڑھ جان گے، انہیں چاہ چڑھ جان گے۔ نبی پاک فرماندے نے جے خوشی نال جے کسے نے مرنا ہوندا جنتیاں نو انہ چاہ چڑھے گا، جے موت آنی ہوندی تے انہ خوشی نال مر جانا سی۔ جہنمی نہ رون گے نہ پٹن گے، انہیں غمگین ہو جان گے، انہیں پشیمان ہو جان گے۔ نبی پاک فرماندے نے جے شرمندگی دے نال جے غم دے نال او دو موت آنی ہوندی، اے جہنمیاں نو موت آ جانی تھی۔ جنت دیاں ابدی نے امتانے بہارانے اگے سننا ہونا ہے۔ اے جنت دے اندر پہلے نمبر تے کنہ نے جانا ہے، آج سن لینا۔ اللہ اکبر اللہ۔ ایک قیامت دا دن ہوئے گا، جنتی بڑے ہوں گے، شانہ والے بڑے ہوں گے، مقام والے بڑے ہوں گے، عزتاں والے بڑے ہوں گے، پر کئی بھی ایسے عزتاں والے جنتی ہوں گے، ایسیاں شانہ والے ہوں گے۔ اللہ اکبر اللہ۔ جنہ دے منتظر میرے پاک محمد ہوں گے، میرے نبی منتظر ہوں گے۔ نعرہ نہ لایا جے، بات چلا لیا جے، میرے نبی منتظر ہوں گے۔ اللہ اکبر اللہ۔ او کون ہوں گے؟ سن نظرا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن بیٹھے نے، ایک صحابی آیا کہندا سونے نبیہ محبوبہ مینوں تواڈے نال پیار بڑا ہے۔ حضرت عبداللہ بن عباس راوی نے فرماندے نے جاء رجل الی النبی صلی اللہ علیہ وسلم، نبی پاک کو ایک بندہ آیا کہندا یا رسول اللہ، او اللہ دے نبی جو، او اللہ دے نبی جی، انکا لا احب الی من نفسی، محبوبہ مینوں تسی میری جان نالوں وی زیادہ پیارے لگ دے جے۔ کہندا سونے نبیہ وَإِنَّكَ لَأَحَبُّ إِلَيَّ مِنْ أَهْلِي وَمَالِي، سونے تسی میرے گھر والیاں نالوں، میرے گھر بار نالوں، میرے مال نالوں مینوں زیادہ پیارے لگ دے جے۔ وَإِنَّكَ لَأَحَبُّ إِلَيَّ مِن وَلَدِي، محبوبہ میرے بچیاں نالوں بھی زیادہ پیارے لگ دے جے۔ وَإِنِّي لَأَكُونُ فِي الْبَيْتِ، محبوبہ میں جدو کر دے اندروں نوا وَأَذْكُرُكَ، محبوبہ میں تواڈے تذکرے کرتا رہنا وا، تے سونے نبیہ میں تھوڑی دیر بعد تواڈے تو اداس ہو جانا وا، محبوبہ پھر میں دوڑ کے آنا وا مسجد نبوی دے اندر، اے تواڈا دیدار کر لینا وا تے سینے ٹھنڈ پہ جاندی۔ محبوبہ مینوں تواڈے نال پیار بڑا ہے، تواڈے دیدار دے نال میری طبیعت حشاش بشاش ہو جاندی ہے۔ اے صحابی کی کہندا او دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں، سونا ایو جیا جگ وچوں لبدا ہی نہیں، سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ کہندا سونے نبیہ تیر تو سوا کوئی بھاندا ہی نہیں، کوئی چنگا لگدا ہی نہیں، محبوبہ تواڈا دیدار ہو جاندا ہے۔ سونے نبیہ آج میں بیٹھیاں اپنی موت نو یاد کیتا ہے، تواڈی موت نو یاد کیتا ہے۔ محبوبہ مینوں ایک بات نے پریشان کر دیتا ہے، تسی ساری کائنات دے سردار جے، نبیاں دے امام جے، تواڈیاں تے رب نے شاناں بڑیاں اونچیاں بنائیاں نے،
مقام بڑے اچے بنائے نے مرتبے بڑے اچے بنائے نے محبوبہ توانو اللہ نے جنت دے اندر بڑے اعلیٰ درجے دینے نے سونے نبیہ میں عام بندہ ہوا میں اس بات تو ڈر گیا ہوا جنت دے اندر تو آٹے دیدار تو محروم ہو جاواں گا تو انو دیکھ نہیں سکاں گا سن لذرا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہموش ہو جاندے نے میرے نبی نے کوئی جواب نہیں دیتا اللہ اکبر اللہ حتی نازل جبریل علیہ السلام حتیٰ کہ جبریل امین آ جاندہ ہے بہذہ الآیتی ایک قرآن دی آیت لے کے آ جاندہ ہے اللہ پاک نے اے صحابی دی بے قراری ویکھی نا قرآن نازل کر دیتا اللہ پاک فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ رباندہ او میرے نبی دے پروانیاں پریشان نہ ہو تینوں بھی میرے نبی نال پیارے مینوں بھی میرے نبی نال پیارے تیریاں محبتاں نہیں نے میریاں محبتاں بھی نے رباندہ ایتھے میرے نبی نال پیار کر رہے ہیں قیامت دا دن ہوئے گا میرے نبی دے نال جنت دے اندر کٹھا ہوئے گا میرے نبی دے نال جڑا محبت کرے گا او جگان دے پیر دے نال ہوئے گا یہ نہیں سمجھی آؤ ایک صحابی آیا کہندہ سونیا نبی آؤ مینو تے دسونا قیامت کدوں آنی ہے کنی کو دیر رہ گئی ہے قیامت دے وچ جگان دے پیر فرماندے نے او میرے صحابی آؤ دسنا اے قیامت دے دن لی تیار کی گیتائی اے کہندہ سونیا نبی آؤ میرے کولوں بہتیاں نمازاں نہیں پڑھیاں جاندیاں ذکر اذکار نہیں کیتا جاندہ عبادتاں نہیں کیتیاں جاندیاں پر سونے نبی آؤ ایک بات ضرور ہے مینوں تواڈے نال پیار بڑا جگان دے پیر فرماندے نے او میرے صحابی پھر پریشان ہے میں اونا پہ آئیں قیامت دے دن تم میرے نال ہوئے گا تے جنت بھی نال ہی ہوئے گا او جڑے نبی نال پیار کرتے نے محبتاں کرتے نے پیار کنجدہ جگان دے پیر دی داڑی بڑی سونی تھی اے جوانی مل گئی داڑی رکھ لیے نبی پاک نظرانیویاں رکھ دیتی انہیں بھی محبت دے اندر نظرانیویاں رکھنیاں شروع کر دیتیاں نے جگان دے پیر دی شلوار گٹیاں تو اونچیوں دی تھی اے محبت دے اندر شلوار گٹیاں تو اونچی رکھ دے اللہ اکبر اللہ میرے نبی دا اخلاق بڑا چنگا سی ان دی بھی زبان بڑی مٹھی ہے لوکاں دے نال چنگا بولدا چنگیاں گلاں کردا ہے نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا میرے سب تو قریب او بندہ ہوئے گا جن دا اخلاق چنگا ہے میرے نبی دے ایک صحابی ہے انہیں بھی نبی پاک دے نال جنت دے اندر جانا ہے اللہ اکبر اللہ حضرت ربی میرے نبی دے صحابی دن رات دیر نوکر صبح شام دے نوکر خدمتاں کرتے نے کدی وضو واسطے اے پانی بھر کے رکھ دینے کدی میرے نبی دا مصلی بچھاؤں دینے اللہ اکبر اللہ ایک دن میرے نبی کہتے ہیں اور ربی یار منگ کی منگنا ہے کی چاہیدہ ہے جو منگے گا میں رب کو لے کے دے دیاں گا حضرت ربی کہتے ہیں سونے نبی آؤ چلے کے دن دے جے رب کو جنت اپنا گوانڈی لا دے وہ جنت اپنا گوانڈ لا دے وہ میرے نبی فرماتے ہیں ربی گل بڑی وڈی ہے کام بڑا اوکھا ہے ایک کام تو کر لا رب جنت دے اندر میرا گوانڈ دے دے گا محبوبہ کیے آپ فرماتے ہیں آئینی علا نفسی کا بھی کسرت سجود او میرا ربی سجدے زیادہ تو کریا کر سجدے لمبے لمبے تو
کریا کر جنت چ رب تینوں میرا گوانڈ عطا فرما دے گا اگلا بندہ کیڑا ہے جنہیں نبی پاک دا گوانڈ لینا ہے جگاں دے پیر فرماندے نے جیڑا بندہ یتیم دی کفالت کردا ہے یتیم دے سر تے ہاتھ رکھدا ہے اے بھی میرے نال جنت دے اندر ہوئے گا ایندا بھی میں منتظر ہوواں گا اگلا بندہ جیڑا بیوہ بیبیاں دے اتے شفقت کردا ہے اینا دے راشن دا بندوبست کردا ہے دکھ درد دا ساتھی بن جاندا ہے نبی پاک فرماندے نے آمنہ دلال فرماندے نے اے بھی میرے نال جنت دے اندر ہوئے گا اگلا بندہ جنہوں رب نے دو بیٹیاں دیتیاں نے بیٹیاں نو ویکھ کے متھے تے وٹ نہیں پاندا رب دا شکرانہ ادا کرتا ہے اے بھی نبی پاک نے فرمایا جنت دے اندر میرے نال ہوئے گا اور کیڑا ہوئے گا جڑا میرے نبی دا تابعدار مطیع فرما بردار جگاں دے پیر تے زیادہ زیادہ درود پڑھتا ہے نبی پاک فرماندے نے اے بھی قیامت دے دن میرے سب تو نیڑے ہوئے گا قریب ہوئے گا اس واسطے اے ویر کوشش کر لے او جنت جندی مثال کوئی نہیں او جنت جندے تو بنا حال کوئی نہیں ان دی تیاری دنیا تے کرنی ہے ایتھے کر لیں گا قیامت دے دن رب اپنے نبی دے نال جنت نو ٹور دے وے گا اللہ کی دعا ہے چند باتاں اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے